چلھا بال کے تے اسی لائی اگ۔ ماس علیحدہ ہوئی جاندا وے تے کباب کٹن ڈئے نیں۔ دیکھ تاں کر کے۔ دہی لے لیا وے تے گوشت جیہڑا اوہ لے لیا۔ تے ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ٹھیک ہووو گے۔ ولاگ کرنے آں سٹارٹ۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں کرو سبسکرائب، تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر ضرور کرو۔ گل ایہہ وے کہ کل اسی لے کے گئے ہاں یو پی ایس شہر، تے یو پی ایس جیہڑا اوہ ساڈا ٹھیک نہیں سی ہویا، اوہ آہندا کم لما اے، کل لے جائیو۔ تے ہن چلے آں اسی یو پی ایس لین، تے یو پی ایس لے کے آؤنے آں، ویہنے آں۔ جے یو پی ایس دا مسئلہ اے تے فیر اوہ مسئلہ حل کروا کے آواں گے۔ یو پی ایس دا مسئلہ کلیئر ہو گیا، یو پی ایس ٹھیک ہویا، فیر آ کے تے فیر اک پھیرا شہر جانا پینا وے، بیٹری لے کے جانا پینا، فیر بیٹری دا مسئلہ ہونا۔ بیٹری نویں لئی اے، 3 مہینے ہوئے نیں۔ شہر آئے ہاں تے ساڈی گڈی دا ٹائر پنچر ہو گیا وے۔ یو پی ایس والا جیہڑا کم کل تے پیا سی، اوہ اج اپنا لین آئے آں تے گڈی دا ٹائر پنچر ہو گیا تے بھکھ اخیر کران ڈئی اے۔ سویر دی روٹی کھادی اے تقریباً کوئی 10 وجے دی، تے ٹائم آلموسٹ ٹائم ہو گیا وے 3 وج کے تے 20 منٹ دا۔ تے اپنا ذلالت ہون ڈئی اے فل۔ اوہ پراں بیٹھی اپنا ساڈی گڈی کھلوتی اے پنچر ہوئی۔ تے ایدھر بڑی سخت قسم دی محفل لگی اے۔ واری آ گئی اے گڈی دا پنچر لگن دی۔ تے چاچا جی دی ڈریسنگ چیک کرو۔ چاچا جی دی عمر 60 سال اے۔ اوہناں پینٹ شرٹ اندر کیتی اے تے پورے بھاراں دے نال جیہڑے نیں بیلٹ پائے آ۔ تے چاچا جی لگے نیں محنت مزدوری کرن۔ لو جی مترو، فائنلی شہروں آ گئے آں، حالوں بے حال ہوئے آں تے بھکھ بہت ہی زیادہ ایہہ وی لگی اے۔ ٹائم 5 دا ہو گیا، 11 وجے اسی نکلے ساں۔ تے لائٹاں چیک کرو، لائٹاں لگ لگ گئیاں نیں۔ تے ایدھر اسی اپنا جیہڑا سلور پلے بٹن ٹنگے آ، چیک کرو ماشاءاللہ۔ تے رات دا پروگرام بن گیا وے، راتیں اللہ کیتا پروگرام ہوئے گا سپیشل قسم دا، کیونکہ اگوں رمضان آ گیا، پروگرام نہیں ہو سکدا۔ صرف افطاری دی افطاری ملنا وے تے اوہ وی کوئی ایڈا کوئی خاص نہیں ہوندا اے۔ تے روزیاں توں پہلاں ساڈی صلاح وے کہ اک واری پروگرام کر دتا جاوے۔ اج چن لبھ گیا، ویل اینڈ گڈ، نہیں لبھا تے فیر اللہ کیتا جمعرات نوں پہلا روزہ ہوئے گا۔ ایہہ کنفرم اے کہ سعودیہ جیہڑا نا اوہ بدھ نوں روزہ وے۔ تے ولاگ جیہڑا اوہ اینڈ تیکر ویکھو تے کرنے آں پروگرام سٹارٹ۔ رات دے پروگرام واسطے مرغی لئی جان ڈئی اے۔ تے مرغی جیہڑی اوہ ایس ٹائم ہو گئی اے 550 روپے کلو۔ لگے نیں فراز صاحب اپنی زیرِ نگرانی چ کم کروان۔ عشاء دی نماز پڑھ کے سفیان بٹ صاحب لبھ گئے نیں۔ ہن اوہ معاذ نال کو تھوڑے جیہیاں اپنیاں لاڈیاں پیش کرن گے۔ کی ہو گیا، کی ہو گیا؟ چاچو چیز لے کے دے گا تاں کر کے۔ ایہہ چاچو چیز لے کے کدے نہیں دیندا۔ کی ہو گیا؟ فیر اوہناں نوں دسنا کہ میں معاذ نوں چیز لے کے دیاں گا۔ ہاں؟ انہوں کو بتاؤ نا کہ ہم چیز لے کے دیں گے جلدی ہی۔ ہاں، جلدی لے کے دے۔ کی لینا؟ جوس پینا؟ ہاں، جوس پینا سی۔ اب آ کے ایتھے بہہ گئے نیں تے محمد تے ارتضیٰ جیہڑے نیں اوہ لگے نیں اپنا ٹریکٹر دے نال کھیڈن۔ یوٹیوب تے ویہندے نیں ویڈیو، یوٹیوب والا جیویں کردا اے نا، "ہیلو بھائی جان، ٹریکٹر پھس"، تو بالکل اوسے طرح ہی جیہڑا نا اوہ کردے نیں رپیٹ۔ ارتضیٰ دھکے دے نال اپنا جیہڑا ٹریکٹر اوہ اوہدے وچ رکھدا اے۔ میں تے معاذ اسی آئے آں ڈیرے تے۔ ڈیرے تے ویکھ لئیے اندر صاف اے کہ نہیں۔ رات دا پروگرام اندر ہی کرنا اے سارا۔ تے گیس ویکھ لئیے، گیس بھران والی اے نہیں۔ اس توں علاوہ باقی سارا دا سارا جیہڑا کم اے ہو گیا وے۔ اٹ دے وچ تے محمد نوں فون کردا، "ہیلو بھائی جان، مائی ٹریکٹر پھس۔" تے اوہ لگے نیں ہن چوہدری صاحب دوویں اوتل کھیڈن۔ ساڈے معاذ صاحب جیہڑے نیں اوہ ایتل مجھ ول ویکھ کے تے بڑے راضی ہون ڈئے نیں۔ موسم ماشاءاللہ جیہڑا نا اوہ کافی زیادہ اگے نالوں چینج ہو گیا۔ کل بدل پیا سی تے اوہدے کر کے راتیں ٹھنڈ ہو گئی سی، تے اج جیہڑا نا اوہ فیل ہون ڈیا وے کہ موسم جیہڑا نا اوہ ٹوٹلی چینج ہو چکیا وے۔ اسی شہر وی گئے ہاں، شہر گرمی لگن ڈئی سی، پیاس لگن ڈئی سی، پسینہ آن ڈیا سی۔ تے ہن جیہڑا نا اوہ شام دا ویلا اے تے کافی زیادہ نا موسم چینج ہوندا نظر آن ڈیا وے۔ لو جی، اللہ خیر رکھیں، ساریاں تیاریاں ساڈیاں کمپلیٹ ہو چکیاں نیں۔ فائنل جیہڑا کم رہندا سی، اوہ رہندا سی گیس دا، تے گیس وی اسی جیہڑا نا اوہ بھرا لئی اے۔ تے ہن چلیے ڈیرے تے۔ ڈیرے تے ساڈا جیہڑا نواں شیف اے، اوہ آ چکیا وے۔ لو جی، اللہ کیتا نا۔ اج شیف حسن بھائی نیں۔ نہیں، نہیں، میں نہیں، طاہر بھائی شیف نیں۔ طاہر بھائی چیک کرواؤ۔ طاہر بھائی، منہ سامنے کرو یار۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ باقی ساڈے اللہ کیتا شیف صاحب نیں۔ تے ہن بسم اللہ پڑھ کے تے اسی لائی اگ۔ بس ایہنوں ہی لایو۔ ایہہ وچ ضرور لیائی ہن۔ تچ گیا وے۔ اوس توں بعد اللہ خیر رکھے، کڑاہی اتے دھر کتی اے۔ تے اج جیہڑا نا فل اپنی ریسپانسبلٹی تے جیہڑا نا اوہ طاہر بھائی پکان گے انشاءاللہ تعالیٰ۔ تے طاہر بھائی دا ذائقہ جیہڑا نا اگے وی اسی اک وار چیک کیتا، ماشاءاللہ کمال لاجواب اے۔ تے اک واری فیر ہن چیک کراں گے۔ اج جیہڑا دن اے اوہ وے بدھ۔ کر کے وڈا گوشت نہیں لبھا سی، کافی زیادہ لبھیا وے تے نہیں لبھا ہے تے فیر اسی مرغی دے نال جیہڑا نا کم چلایا۔ تے اج بیسیکلی لاسٹ پارٹی تسی کہہ سکدے او، فیر ساڈیاں جنیاں وی پارٹیاں ہون گیاں رمضان توں بعد۔ چلو جی، گوشت جیہڑا نا اوہ کڑاہی دے وچ سٹ کتا وے تے باقی اوتل جیہڑا نا طاہر بھائی اپنا ماس کباب کٹن ڈئے نیں۔ چیک کرو۔ فراز بھائی، اج کی پکاؤ گے؟ اج بھاجی کڑاہی پکے گی۔ کس قسم دی کڑاہی پکے گی؟ پکے گی فیر وکھاواں گے، پہلے نہیں، پہلے نظر لگ جائے۔ لو جی، پکے گی تے فیر اسی تہانوں وکھاواں گے۔ سانوں اگے وی کئی واری ساڈی کڑاہی نوں نا پہلاں نظر لگ جاندی۔ کم جیہڑا نا آن ٹائم ہون ڈیا وے، کسے قسم دی کوئی وی ڈیلے نہیں ہے۔ گوشت جیہڑا اوہ چوہدری صاحب نے سٹ چھڑیا کڑاہی دے وچ۔ بہترین، ویل اینڈ گڈ قسم دا نا اوہ تیاری ہون ڈئی۔ فراز صاحب ہی پکا رہے نیں، اپنا طاہر صاحب نہیں پکا رہے ہے۔ تے اوس توں علاوہ ساڈا اک ہور ویر وی آ رہیا ہوندا تے اوہدے نال وی تہاڈا جیہڑا نا اوہ انٹرو شنٹرو کروانے آں۔ تے اپنا باقی ہن صرف رہ گئیاں نیں تھوڑیاں جنیاں روٹیاں کھان واسطے، یعنی کہ روٹیاں جیہڑی کھانی اے نال سالن دے، اوہ رہ گئیاں نیں۔ اوہ وی انشاءاللہ تعالیٰ منڈا آؤندا وے، اوہدی ذمہ داری لائی اے تے فیر تہانوں چیک کروانے آں۔ بوتل اک چاہیدی اے کوک دی اوہناں واسطے، اسی تے پینی کوئی نہیں ہے۔ تے باقی آؤندا کوئی حساب کتاب، تہانوں چیک کروانے آں۔ ایدھر فراز صاحب لگے نیں، اودھر طاہر بھائی اوہ بیٹھے نیں۔ اک عجیب قسم دے نا ٹماٹر وچ پے رہے نیں تے ایہناں دا تہانوں نا اک سیکرٹ دسنے آں کہ انج اسی کیوں پانے آں ٹماٹر وچ۔ ایہدا سیکرٹ ایہہ ہوندا کہ ایہہ جیہڑے ہوندے نا چھلکے، اوہ چھلکے، مٹھا جیہا جدوں گرم ہونا نے نا، اوہ چھلکے بالکل آرام دے نال جیہڑا نا اتوں لتھ جانے نیں۔ اوہ وی وکھاواں گے تہانوں۔ اوہ وی انشاءاللہ وکھاواں گے۔ تے جیہڑا ٹماٹر اے نا، اوہ جو ٹماٹر دا گودا اے، سارا دا سارا جیہڑا نا اوہ ماس، اوہ وچ مکس ہو جائے گا۔ تے جو ذائقہ بندا نا ایہدے نال، میں نا کمال خیر ہوئی جاندا وا۔ اک چیز نا میں ہور نوٹ کیتی اے، جدوں وی اسی وڈا گوشت یا فیر چھوٹا گوشت پکانے آں نا ایتھے، تے موسٹلی ساڈے وچ پوری پوری جاچ ساریاں منڈیاں نوں، تے اپنا سانوں پریشر ککر جیہڑا بند کرن دی وی اینی جاچ کوئی نہیں ہے۔ تے اپنا نا مرغی دا جیہڑا نا اوہ سانوں، اسی پہلی واری مرغی پکائی اے، اوہ وی ایس وجہ توں کہ اج بدھ سی، نہیں لبھنی ہے وڈا گوشت، چھوٹا گوشت نہیں سی لبھنا ہے۔ اسی مرغی پکائی تے مرغی دستی پک گئی اے۔ تے وڈا گوشت جیہڑا اوہنوں گالن تے پہلاں گھنٹہ لگدا اے، فیر اوس توں بعد پکدیاں گھنٹہ لگدا اے، تے فیر اونی دیر نوں انج جیہڑی بھکھ مر مر جاندی اے۔ تے ایہہ مرغی جیہڑا نا بہت سوہنا کم لگا مرغی دا۔ میں تے ایہناں نوں آکھن ڈیا دوواں منڈیاں نوں کہ جیہڑا نا مرغی او ہی جیہڑا نا پکاواں کراں گے اگوں توں، جنہے کوئی چھوٹا وڈا گوشت کھانا اوہ گھروں گال کے لے آئے تے ایتھے آ کے پکوا لاں گے۔ ایہہ ساڈے جیہڑے نا اوہ چوتھے ویر وی آ چکے نیں، زوہیب بھائی۔ بڑی تباہی۔ السلام علیکم ساریاں ویراں بھراواں نوں۔ سناؤ، کی حال چال اے؟ ٹھیک او؟ جیہڑا نا اوہ بوتل لے کے آئے نیں تے روٹیاں لے کے آئے نیں، ایہناں دی سخت ایہہ ڈیوٹی اساں لائی سی۔ ہور زوہیب بھائی، صحت وی ٹھیک، راضی بازی؟ الحمدللہ، سب خیر۔ چلو جی، بہت ہی ودھیا جیہڑا نا اوہ پکی، چس دار پکی اے۔ ہاں جی، مہر صاحب، کی خیال اے تہاڈا؟ چس آ گئی بھائی۔ کمال۔ طاہر بھائی۔ کمال اے بھائی جی، کمال۔ فراز بھائی۔ بہت ہی چس دار کم ہویا ساریاں نال ماشاءاللہ، بہت ہی۔ مینوں نہیں جے آیا مزہ۔ ایہنوں نہیں پسند آیا، ایہنوں آپے تسی پچھ لو کیوں نہیں پسند آیا۔ تے مترو، گڈ مارننگ۔ لاسٹ جیہڑا کلپ تساں ویکھیا، اوہ کلپ ڈیرے the party programme ہون ڈیا سی۔ اوس توں فوری بعد جیہڑا لاسٹ تسی کلپ ویکھیا وے، اوہدے توں فوری بعد کافی زیادہ سٹیٹس لگ گئے واٹس ایپ دے اتے، کافی زیادہ میسج وغیرہ آؤن ڈے پئے، فون آؤن ڈے پئے جی سویرے روزہ وے۔ اکو دم سرپرائزنگلی ہی نا پتہ لگا وے کہ جی سویرے روزہ جیہڑا نا ہو گیا وے۔ تے باقی فیر ٹھپ ٹھپ کے سارا سامان نسے آں گھر نوں۔ گھر جو وی کوئی سحری دا کوئی بندوبست کرنا سی، اوہ کروا کرو کے اوہناں نوں تے اپنا ریڈی کروا کے تے فیر آپاں ستے کو تقریباً کوئی 12:30 وجے نال۔ تے اک دو ہور کم سی، اوہ کم وی اساں مکا لیا سی۔ تے اج وے پہلا روزہ، روزہ اساں رکھ لیا وے الحمدللہ۔ تے اج وے پہلا روزہ تے روٹین اوس حساب دی نہیں بجن ڈئی ہے۔ ٹائم ہو گیا وے 1 دا، تے ہن اسیں پڑھیے ظہر دی نماز انشاءاللہ۔ تے باقی اج دا ولاگ ایتھے ہی اینڈ کراں گے۔ امید کراں گے کہ ولاگ تہانوں آیا ہوئے گا پسند۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کرو۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا تاں چینل نوں کرو سبسکرائب۔ جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر ضرور کرو۔ کالے آلیو، شیئر کرو فیس بک دے اتے۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔